والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال کان تاجر یداین الناس فاذا رأى معسرا قال لفتیانہ تجاوزوا عنہ لعل اللہ ان یتجاوز عنا فتجاوز اللہ عنہ او کما قال علیہ الصلوۃ والسلام صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگو، بھائیو، درس بخاری شریف ساری گفتگو دا موضوع چل رہا سی۔ آج دے درس دے اندر جو حدیث پاک میں عرض کرنا چاہ رہے ہیں، حدیث پاک دے راوی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ پہلے زمانے دے اندر ایک تاجر سی، کان تاجر یداین الناس، ایک ایسا نیک صفت تاجر سی جڑا لوگاں نو قرض دیندا سی۔ فَإِذَا رَأَى مُعْسِرًا قَالَ لِفِتْيَانِهِ تَجَاوَزُوا عَنْهُ، پھر قرض دے کے جدوں قرض واپس لینا ہوندا سی تو اگر کوئی تنگ دست ہوندا سی، مجبور بندہ، انہوں وہ مہلت دے دیندا سی کہ جا تینوں ہور مہلت دتی، جا تینوں ہور مہلت دتی۔ اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اپنے جو او دے ملازم سن تجارت دے اندر، او دے نوکر، انہوں نے کہندا سی کہ تجاوزوا عنہ لعل اللہ ان یتجاوز عنا، اپنے غلاماں نو او تاجر آندا سی اس غریب بندے کولو درگزر کرو، ہو سکتا ہے ایدی وجہ نال اللہ ساڈے تو درگزر فرمائے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس سے عمل دی وجہ دے نال فتجاوز اللہ عنہ، اللہ تعالیٰ نے بھی اس تو درگزر فرمایا، اور جدو مریا اس دی اللہ نے بخشش فرما دیتی۔ اس تو پتہ لگا کہ جڑا بندہ صاحب حیثیت ہوئے، ماڑے بندیاں نو قرض دے وے اور وہ جلدی یا صحیح وقت تے ادا نہ کر سکن، غریب لوگ، تنگ دست لوگ، تے او انہاں کولو درگزر کرے تے قیامت والے دن پھر اللہ تعالیٰ او دے کولو درگزر فرمائے گا۔ اے بخاری شریف دی حدیث پاک سی۔ مسلم شریف دے اندر حدیث پاک ہے، جناب حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ، آپ اس حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ یہ چاہندا ہے کہ اللہ تعالیٰ قیامت والے دن قیامت دیاں تکلیفاں دے کولو اس بندے نو محفوظ رکھے، انہوں چاہیے کہ او تنگ دست نو مہلت دے وے۔ تنگ دست نو مہلت دے گا تو قیامت والے دن دیاں تکلیفاں تو اللہ تعالیٰ اس بندے نو محفوظ فرمائے گا۔ اسی طرح مسلم شریف دے اندر ایک دوسری حدیث پاک ہے جس نو روایت فرمان والے جناب حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ دنیا دے اندر کسے تنگ دست نو مہلت دے گا، قیامت والے دن اللہ تعالیٰ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ حالانکہ قیامت والے دن اللہ تعالیٰ دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، صرف اور صرف اللہ تعالیٰ دے عرش دا ہی سایہ ہوئے گا۔ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ تعالیٰ اس بندے نو اس نیکی دے بدلے اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ مزید ایک حدیث پاک سماعت فرماؤ جس نو روایت فرمان والے جناب حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ تنگ دست نو مہلت دے وے، فرمایا ہر دن دے بدلے اللہ تعالیٰ او دی مثل انہوں
صدقہ دا ثواب عطا فرمائے گا۔ یعنی جتنے پیسے انہیں لینے نا بالفر 1000 انہیں لینا ہے تو ہر دن دے بدلے اس بندے نو اس تاجر نو جڑا قرض دین والا ہے انہوں اللہ تعالیٰ ہر دن دے بدلے 1000 اللہ دے رستے دے اندر صدقہ کرن دا ثواب عطا فرمائے گا۔ پھر میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ تنگ دست نو مہلت دے وے، فرمایا اللہ تعالیٰ ہر دن دے بدلے اس نو دگنا ثواب عطا فرمائے گا۔ حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، پہلے تسی فرمایا کہ ہر دن دے بدلے او دی مثل صدقہ کرن دا ثواب عطا فرمائے گا، پھر تسی فرمایا اللہ تعالیٰ ہر دن دے بدلے انہوں دگنا ثواب عطا فرمائے گا۔ یہ تو گلاں آپ نے فرمائیاں، یہ دے حکمت کی ہے؟ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر قرض دی جو مقررہ مدت ہے، یعنی جو وقت مقرر ہویا سی، جو تاریخ مقرر ہوئی سی کہ اس تاریخ تک تو قرض واپس کرنا ہے، اس تو پہلے جڑا انہیں درگزر کرنا ہے نا، تو فرمایا اس درگزر دے بدلے اللہ تعالیٰ اس نو او دی مثل صدقہ کرن دا ثواب عطا فرمائے گا۔ اور اگر قرض دی مدت گزر چکی ہے بعد دے اندر پھر بھی مہلت اس نو دے رہا ہے تو فرمایا پھر اس نو اللہ تعالیٰ دگنا ثواب عطا فرمائے گا۔ یعنی 1000 انہیں لینا سی بالفرض ہے تو 2000 روزانہ صدقہ کرن دا ثواب اللہ تعالیٰ اس قرض دین والے نو عطا فرمائے گا۔ آخری جملہ آج دے درس دا سماعت فرماؤ۔ یہ حدیث پاک مسند امام احمد بن حنبل دے اندر ہے، اور اس حدیث پاک انہیں روایت فرمان والے جناب حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ اور جناب حضرت ابو مسعود رضی اللہ تعالی عنہ، یہ دو صحابہ اس حدیث پاک انہیں روایت فرماندے نے کہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ایک بندہ مرن تو بعد اللہ تعالیٰ دی بارگاہ وچ پیش کیتا گیا حساب و کتاب واسطے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما دینے کہ پھر اللہ تعالیٰ نے اس نے پوچھا ہاں بھائی تیرے نامہ اعمال وچ کیڑی نیکی ہے، تو کوئی ایسی نیکی وہ بندہ پیش نہ کر سکیا جڑی او دے واسطے بخشش اور مغفرت دا ذریعہ بن سکے۔ بالآخر وہ بندہ عرض کرن لگا کہ یا اللہ ہاں ایک نیکی میرے نامہ اعمال وچ ہے، مینوں تو دنیا دے اندر بڑا مال عطا فرمایا سی، بڑی دولت مینوں عطا فرمائی سی، میرا ہاتھ بڑا سوکھا سی تے میں لوکاں نوں قرض دیندا سی تے لیکن اس قرض دی وصولی دے اندر میں انہاں تے سختی نہیں سی کردا بلکہ میں درگزر کردا سی، نرمی کردا سی۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے فرشتیو گواہ ہو جاؤ، درگزر کرن وچ اسی اے دے تو زیادہ حقدار ہاں، جویں انہیں دنیا تے میرے بندیاں تے نرمی کیتی درگزر کیتا، آج اسی اے دے کلو درگزر کیتا ہے تے اسی انہوں بخش چھڑیا ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے صرف ایس عمل دی وجہ نال کہ جڑا او درگزر کر رہا جنہاں کولو قرض واپس لینا، اسی تے پتہ نہیں کی کر چھڑنے ہیں۔ ہن میں کیڑی گل تانوں دساں، ساڈے معاملات کس طرح دے ہوندے نے، لین والا وہ بھی ماشاءاللہ تے دین والا پھر اتوں بھی اگے ہوندا ہے، تے انہوں بھی چاہیے کہ جنہیں قرض واپس کرنا ہے جتنا جلدی ہو سکے واپس کرے، خواہ مخواہ ٹال مٹول۔ اے بھی تے ایک معاملہ ہے نا کہ دین والے کول گنجائش بھی ہوندی ہے، دے سکدا ہے، پھر بھی جان بوجھ کے ٹال مٹول کردا رہندا ہے، انہوں بھی اس طرح نہیں کرنا چاہیے، جتنا جلدی ہو سکے قرض اپنا واپس کرے۔ تو جڑا قرض خواہ ہے، قرض لین والا ہے، انہوں بھی چاہیے تھوڑا درگزر کرے، نرمی کرے۔ وہ جس طرح شعر ہے نا حدیث پاک دا ترجمہ ہے، کرو مہربانی تم اہل زمیں پر، کرو مہربانی تم اہل زمیں پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ تو اسی دنیا تے اللہ تعالیٰ دی مخلوق تے نرمی کرو گے، مہربانی کرو گے تو پھر اللہ تعالیٰ عرشاں تے عرشاں والا رب بھی تواڈے تے مہربان ہوئے گا، وہ بھی نرمی فرمائے گا۔ اللہ تعالیٰ سنو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔